بارک وسلم صلی اللہ علیہ وسلم ربنا فغفر لنا ورحمنا وانت خیر الرحمین۔ آئے پیر اللہ پاک آزان نسل جو آئے پیر اللہ پاک محفل پاک پڑھا گیا سنیا گیا سنوں اپنے بارگاہ وچ قبول فرما۔ آئے پیر اللہ پاک جنہیں میرے بھائیاں دوستاں نے محفل پاک نو سجایا ہے، حاجی مار غلام علی صاحب، بھائی محمد پلوان صاحب، مار نور محمد صاحب، محمد زید صاحب، محمد علی صاحب، جتنے بھی آئے پیر اللہ پاک محبت ذوق شوق خلوص پیار نال جتنے بھی خرچ کیتا ہے نے محبت نال سنتے رہے ہیں، سب دی حاضری نو، سب دے خلوص، سب دے پیار محبت نو اپنی بارگاہ قبول فرما۔ آئے پیر اللہ پاک جو بیمار شفا کل عطا فرما، جو بھی پریشان ہوں پریشانیاں دور فرما۔ آئے پیر اللہ پاک بے اولاداں نو ایک سال اولاد عطا فرما، ساڈی سب دی حاضری قبول فرما۔ آئے پیر اللہ پاک حاجی مار غلام علی صاحب دے دلی نیک مراداں پوری فرما، انہاں دے بچیاں دے انہاں دے کاروبار عمل ایمان برکت عطا فرما۔ پیر اللہ پاک ساڈے سب دے صغیرہ کبیرہ غلطیاں گناہاں نوں معاف فرما، جیسے بھی ہیں تیرے محبوب دی امت جو ہیں پیر اللہ پاک اج تیرے محبوب دی محفل پاک دے آ گئے ہیں، ساڈی سب دی حاضری قبول فرما کے درے مصطفیٰ دی حاضری نصیب فرما۔ یا الہی درے مصطفیٰ آشیانہ بنا دے، ہم سب پہنچ جائیں مدینے میں کوئی ایسا بہانہ بنا دے، ہم سب پہنچ جائیں مدینے میں کوئی ایسا بہانہ بنا دے۔ اے پیر اللہ پاک ساڈے سب دی خیر فرما۔ اللہم زیارت مکہ المکرمہ، اللہم زیارت المدینہ المنورہ، صلی اللہ تعالی علی آخر خلق محمد و علی و صحابہ اجمعین، برحمتک یا ارحم الراحمین۔ اے بھی کوئی دوست اٹھے نا۔